بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید دے اندر سورت انفال دے اندر ارشاد فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا۔ اللہ رب العالمین فرماتے نے کہ لوگوں جڑے ایمان لے کے آئے اور اللہ دے رستے چ ہجرت کیتی، جہاد کیتا، اور او لوگ کہ جنہ لوگاں نے انہاں مہاجرین نو جگہ عطا فرمائی، اللہ رب العالمین فرماندے اولئک هم المؤمنون حقا، بہترین دنیا دے اندر لوگ ویکھنے جے، سچے مومن ویکھنے جے تے انہاں لوگاں نو دیکھ لو۔ اللہ فرماندے بہترین سچے ترین لوگ اے نے کہ جنہ لوگاں نے اللہ رب العالمین دے دین نو صحیح معنیٰ چ منیا۔ اللہ اکبر۔ اور اللہ فرماندے لہم مغفرۃ و رزق کریم، اے او لوگ نے میں رب نے انہاں نو معاف بھی کر دیتا تے انہاں واسطے عزت والا بہترین تکریم کے ساتھ انہاں واسطے میں اللہ نے رزق بھی تیار کر رکھے۔ یہ او لوگ نے، اس واسطے میرے محترم پیارے بھائیو توجہ کرے آجے، غور کرے آجے، کون نبی دے صحابہ؟ اللہ پاک فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ اے او لوگ نے جنہاں نو میرے اللہ نے معافی کر دیتا ہے۔ اے کیڑے لوگ نے جنہاں نو میرے اللہ نے عزت والے رزقاں دے وعدے کر رکھے نے۔ سن میرے ویر ذرا دھیان دے نال، اے کیڑے میرے نبی دے صحابہ، اے کیڑے میرے نبی دے یار نے۔ اللہ دے پاک پیغمبر دا فرمان صحیح البخاری دے اندر حدیث موجود ہے، 3650 نمبر حدیث۔ اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ ماں جان فرماندیاں نے ایک آن والا آیا، نبی پاک نو کہندا محبوب سونیا اے تے دسو نا ای الناس خیر، دنیا دے اندر بہترین کون لوگ نے؟ دنیا دے اندر سب تو چنگے لوگ کیڑے نے؟ سب تو افضل ترین لوگ کیڑے نے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، سن میرے ویر ذرا دھیان دے نال، آپ فرماندے خیر امتی کرنی، اے میرے آن والے صحابی سننا، اگر سب تو بہترین لوگاں دے بارے پوچھ رہے ہیں، جے سب تو بہترین تے چنگے لوگ ویکھنے، آنے محمد صلی اللہ علیہ وسلم دے زمانے دے لوگ ویکھ لے۔ آمنہ دے لال ساری کائنات دے سردار نبی فرماندے نے سب تو بہترین لوگ میں اللہ دے نبی دے زمانے دے لوگ نے، اس تو بعد تابعین دی جماعت جڑے اس تو بعد آن گے، اسی طرح اس تو بعد والے چنگے انہاں تو بعد ہون گے، لیکن سب تو بہترین تے افضل لوگ او نے اللہ دے نبی فرماندے جڑے میرے نبی دے زمانے دے نے، میں نبی علیہ السلام دے زمانے دے۔ اس واسطے میرے ویر ذرا دھیان تے کرنا، ایک کیڑے نبی دے صحابہ، ایک کیڑے نے نبی دے یار، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے الفاظ، دوسری حدیث دے الفاظ آپ فرماندے القرن الذی انا فیہم، سب تو بہترین لوگ او نے جنہ دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، آمنہ دے لال ساری کائنات دے سردار نبی فرماندے نے، اے میرے صحابیو، اے میرے ساتھیو، دنیا والے انو میرا پیغام سنا دے آجے، اکرمو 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 اصحابی، اے میرے صحابیو، اے میرے جننے بھی یار نے، اے دنیا والیاں تک قیامت تک آن والے لوکاں نو دس دے آجے، اے جننے بھی میں محمد صلی اللہ علیہ وسلم دے یار نے انہاں دی عزت کرے آجے، جننے بھی میرے یار، میرے دیوانے، اے میرے زمانے دے ایمان والے لوگ، میرے صحابہ، انہاں دی عزت کرے آجے، انہاں دی تکریم کرے آجے، انہاں نال محبت کرے آجے۔ کیوں محبت کرے آجے؟ کنے کو چنگے لوگ، کنے بہترین لوگ، سن ذرا دھیان نال،
حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ ان اللہ نظر فی قلوب العباد، میرے رب نے ویکھیا اے جن دنیا دے لوگ انسان قیامت تک آن والے انہاں دے دلاں نو چیک کیتا، سب تو بہترین کیندا دل ہے اللہ اکبر اللہ، فوجد قلب محمد، تے میرے رب نے ویکھیا میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم دا دل اے ساری دنیا تو بہترین دل ہے، تے میرے رب نے خیر قلوب العباد ساری دنیا دے لوگاں دے اندر بہتر ہے، فاصطفاہ لنفسہ فابتعثہ برسالتہ، میرے رب نے میرے نبی نو نبوت عطا کرتی، میرے اللہ نے آخری نبی بنا دیتا، اے دل نو پکڑیا میرے نبی نو عطا کرتا، اللہ نے نبوت عطا فرما دیتیاں، ثم نظر فی قلوب العباد، پھر میرے رب نے دوسری دفعہ لوگاں دے دلاں نو ویکھیا، دوسری دفعہ لوگاں دے دلاں نو چیک کیتا، میرے رب نے ویکھیا کنہ دے سب تو بہترین دل نے نبی علیہ السلام تو بعد قلب محمد فوجد قلب صحابی، میرے رب نے ویکھیا او نبی دے صحابہ دے میرے نبی دے یاراں دے دل سب تو بہترین دل، میرے رب نے پکڑیا ابو بکر صدیق بنا دیتا، اس تو بہترین دل پکڑیا میرے رب نے عمر بنا دیتا، بہترین دل پکڑیا میرے رب نے عثمان نو عطا کر دیتا، حضرت علی نو عطا کر دیتا، میرا رب چندا گیا میرے محمد دے صحابہ بناوندا گیا، یہ او نبی دے صحابہ نے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اس دنیا دے اندروں بہترین لوگ سب تو افضل ترین لوگ نے، میرا نبی بھی کہہ رہے ہیں صحابہ بھی کہہ رہے ہیں، آتن وقت دا امام حضرت حسن بصری رحمہ اللہ تعالی بیان فرماندے نے کہ لوگوں اولئک اصحاب محمد کانو ابر ہذہ الامت قلوبا، او دنیا والے سن لو اس دنیا دے اندر سب تو بہترین تے نیک دل لوگ ویکھنے جے تے اصحاب محمد، میرے نبی دے صحابہ نو ویکھ لو، دنیا دے اندر سب تو بہترین دلاں دے مالک نیک لوگ ویکھنے جے تے نبی پاک دے یار ویکھ لو، ابو بکر نو ویکھ لو، حضرت عمر نو ویکھ لو، حضرت عثمان، حضرت علی، طلحہ زبیر، سعد و سعید، سیدنا انس بن مالک، حضرت ابو ہریرہ، سیدنا سلیمان دیگر صحابہ کرام ویکھ لو، اے او لوگ جے انہاں دے دل بڑے نیک بڑے چنگے لوگ، اے کون لوگ نے؟ تے پھر فرماندے نے وَأَعْمَقَهَا عِلْمًا، اے او لوگ جے جڑے علم دے اندر بڑے گہرے نے، دنیا دے اندر سب تو بڑے عالم ویکھنے جے تے نبی دے یار ویکھ لو، علم دے اندر گہرے ویکھنے جے تے نبی دے دیوانے تے پروانے ویکھ لو نا، وَأَقَلَّهَا تَكَلُّفًا، تے سب تو دنیا دے اندر کم تکلف کرنے والے تھوڑا تکلف کرنے والے بھی نبی دے یار، اور نبی دے یارانیاں کی صفتاں تے فرماندے قوم اختارهم اللہ عز وجل لصحبتہم نبیہم، ایک کڈے چنگے لوگ نے، ایک کڈے پیارے لوگ نے، اللہ رب العالمین نے سارے میرے نبی دے یار بنا دیتے، جڑے میرے نبی دے یار نے وہ بڑے ہی چنگے لوگ نے، بڑے ہی سونے اخلاق والے نے، وَإِقَامَةِ دِینِہم، تے میرے رب نے نبی دے یارانو اپنے دین دی اشاعت واسطے چن لیا، میرے رب نے اپنے دین نو پھیلان واسطے دنیا تک پہنچان واسطے میرے رب نے انتخاب کیتا تے نبی دے صحابہ دا کیتا۔ دیکھو حدیث پڑھو اونی دیر تک وہ حدیث قابل قبول ہی نہیں ہوندی جنی، اللہ اکبر اللہ، دیکھو ہر حدیث دے پہلے راوی نظر آن گے تے نبی پاک دے یار نظر آن گے، کون نبی دے صحابہ؟ حضرت حسن بصری رحمت اللہ علیہ فرماندے نے او دنیا دے اندر زندگی گزارنے والے ہو فتشبہوا باخلاقہم وطرائقہم، نبی دے یاراں دا نبی دے صحابہ دا اخلاق انہوں کاپی کرو، انہاں دے اخلاق رنگے اپنے اخلاق بنا لو، انہاں دے
طریقے کار رنگے، اپنے طریقے بنا لو، او بڑے بہترین لوگ نے۔ فَإِنَّهُمْ كَانُوا وَرَبِّ الْكَعْبَةِ عَلَى الْهُدَى الْمُسْتَقِيمِ۔ تے حضرت حسن بصری فرماندے نے رحمت اللہ علیہ، او لوگوں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا، اگر صراط مستقیم تے ویکھنے جے تے نبی دے یار ویکھ لو۔ اس دنیا دے اندر نبی دے یار سارے دے سارے یار فرماندے رب الکعبہ، میں رب کعبہ دی قسم اٹھا کے کہہ رہا جے نبی دے یار صراط مستقیم تے سن۔ اج لوگ کہندے نے جناب وہ پھر گئے سی، وہ جناب دین تو چلے گئے سن، وہ دین چھڑ دیتا سی نبی پاک دے جان تو بعد، لیکن محدثین دی جماعت کہہ رہی ہے وہ صراط مستقیم تے رہے۔ اللہ اکبر اللہ، ایک کون نبی دے یار، ایک ایسے نبی دے صحابہ نے، اے او صحابہ اکرام نے جنہاں میرے رب نے چنے ہیں، اللہ نے انتخاب کیتا۔ جی میں تنہوں حدیث سنائی ہے نا، اللہ نے پوری دنیا دے دل دیکھے، اللہ اکبر اللہ، جڑے بہترین دل سے اٹھا کے میرے پاک پیغمبر دے یار بناتے۔ آئیے ذرا اللہ رب العالمین قرآن مجید دے اندر، فرقان حمید دے اندر میرا رب اعلان فرمائی جا رہے ہیں، قُلِ الْحَمْدُ لِلَّهِ وَسَلَامٌ عَلَىٰ عِبَادِهِ الَّذِينَ اصْطَفَىٰ۔ اللہ دیاں ہی تعریفاں نے، محبوبو کہہ دیو انہاں دنیا والیاں نو میرا قرآن سنا دیو، اللہ دیاں ہی تعریفاں نے، حمدہ ثناواں میرے رب واسطے ہی نے، وَسَلَامٌ عَلَىٰ عِبَادِهِ، تے اللہ دے بندیاں دے تے رب دی طرفوں سلامتیاں نے، رب دی طرفوں مہربانیاں تے رحمتاں تے سلامتیاں نے، الذین اصطفیٰ، او اللہ دے بندے جنہاں نو میرے رب نے چن لیا۔ تے سب تو پہلے اللہ نے نبی دے صحابہ چنے نے، سب تو پہلے برگزیدہ چنیدہ میرے رب نے جنہ دا انتخاب کیتا، وہ میرے پیغمبر دے صحابہ نے۔ اندازہ کیتا جا سکتا ہے کہ میرے رب نے کنہاں نو چنیا، اپنے نبی دے یاراں نو چنیا۔ انہاں تے میرا رب سلامتیاں، سلام علی عباد، اللہ فرماندے اے میں اللہ دے بندے نے تے انہاں دے اتے میرے والوں سلامتیاں نے۔ ایک کون نے جنہاں نو میرے رب نے چنے ہیں۔ دوسرے مقام تے میرا رب فرما رہے ہیں ثم اورثنا الکتاب الذین اصطفینا من عبادنا، اللہ فرماندے نے ثم اورثنا الکتاب، اے رب دا قرآن، اے قرآن دے وارث لوگ، الذین اصطفینا، جنہاں نو اللہ فرماندے اسی چن لیا۔ اللہ اکبر اللہ، وہ کون لوگ نے؟ اللہ فرماندے من عبادنا، وہ ساڈے بندیاں دے وچوں نے، وہ پہلی جماعت جنہ قرآن میرے مصطفیٰ دی زبان تو سنیا، اے قرآن دے پارے میں، اے قرآن دیاں آیتاں جنہ میرے پاک محمد دی زبان تو ڈائریکٹ سنیاں نے، وہ من عبادنا، اللہ فرماندے میرے بندے، وہ میرے نبی دے یار صحابہ نے۔ اللہ پاک نے او صحابہ نو چنیا، انہاں دا انتخاب کیتا، اے قرآن دے وارث پہلی جماعت او میرے نبی دے یار نے۔ اس واسطے میرے ویر کدی خیال تے کریا کر، اس صحابہ نال پیار کریا کر، صحابہ نال محبت کریا کر، اے نبی دے یار بڑے پیارے یار نے۔ اللہ اکبر اللہ، انہاں نو ایویں برا بھلا نہ آکھیا کر، انہاں دی محبت اپنے دل دے اندر رکھیا کر، انہاں دی محبت ساڈے ایمان دی علامت ہے۔ آ میرے ویر تینوں صحیح بخاری مسلم دی حدیث سنا دیاں، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ آیت الایمان حب الانصار، جڑے بندے دے دل دے اندر میرے انصار صحابہ دی محبت ہے وہ بندہ پکا مومن ہے۔ جیڑے بندے دے دل دے اندر انصار صحابہ دا پیار ہے، انصار صحابہ دی محبت ہے، آپ فرماندے نے میرے انصار صحابہ نال پیار کرو، انہاں نال محبتاں کرو، تواڈے ایمان دیاں علامتاں نے۔ مومن بندہ انہاں نال پیار کردا ہے، او دے دل چ محبت ہی محبت ہے۔ فرمایا وا آیت النفاق بغض الانصار، تے جڑے بندے دے دل دے اندر میرے انصار صحابہ، میرے مدینے دے اندر میرے پیارے صحابہ اے لوگ محبت نہیں کر دے، اے پیار نہیں کر دے، اللہ دے نبی فرماندے نے انہاں دے دلاں دے اندر محبت نہیں، او بندہ پکا منافق ہے۔
انصار صحابہ دی محبت ایمان دی نشانی تے جنہ دے دلاں دے اندر وآیت النفاق بغض الانصار، جنہ دے دلاں دے اندر انصار صحابہ دا بغض ہے، او بندے دی منافقت دی علامت ہے، او بندہ نفاق والا، او بندہ منافق ہے۔ ویکھتے صحیح نا اے کون انصار صحابہ نے جنہ میرے پاک پیغمبر نال بڑیاں ہی محبتاں کیتیاں، بڑا ہی پیار کیتا ہے، جنہ نے میرے نبی دی محبت دی خاطر صحابہ نال مہاجرین نال پیار کرن دی خاطر انہاں مکے آلیاں دیاں دشمنیاں انہاں اپنے سر لیاں۔ حالانکہ دیکھ لو پہلے مکے آلیاں دیاں رشتے داریاں ایتھے آنا جانا ہویا کردا سی یثرب دے اندر، مدینے دے اندر، لیکن جدو نبی علیہ السلام ہجرت کر کے اس طرح مدینے تشریف لے آئے نے پھر انہاں دی دشمنی بن گئی۔ ویکھو کدرے بدر، کدرے احد، کدرے خندق، اے یعنی کہ جنگاں دے سلسلے چل پے، انہاں دے آپس دے اندر لڑائیاں شروع ہو گئیں، حالانکہ آپس دے اندر محبت کرنے والے۔ اس واسطے میرے ویر کدی خیال تے کریا کر اے نبی دے یاراں نال محبت کریا کر، انہاں نال پیار کریا کر۔ اے کون نبی دے صحابہ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، او دنیا جہان والے او سن لو، میں انس دا قول جے، میں انس کہہ رہا ہاں، فانا احب النبی و ابا بکر و عمر۔ او لوگو سن لو، میرے عمل جڑے ابو بکر جیسے تے کوئی نہیں، میریاں نیکیاں عمر جیسی تے کوئی نہیں، یعنی کہ اتنے بڑے بڑے نیک اعمال انہاں جننے کوئی نہیں، لیکن میں اللہ دے نبی نال ابو بکر تے عمر نال محبت کرنا وا، پیار کرنا وا، وارجو ان اکون معهم یحبی ایاہم، مینو اللہ دی رحمت امید ہے انہاں دی محبت کر کے، انہاں دے نال پیار کرن دی وجہ کر کے، وَإِن لَمْ أَعْمَلْ بِمِثْلِ أَعْمَالِهِمْ، انہاں دے عملاں جیسے عمل تے نہیں لیکن محبت دی بنا تے انہاں نال پیار دی بنا تے میرا اللہ جنت چ انہاں دا ساتھ دے دے گا۔ صحابہ نال اپنے تو اعلیٰ درجیاں والیاں نال پیار پہ کر دینے اس واسطے کہ میرا اللہ انہاں نو صحابہ دا ساتھ دے دے۔ حضرت حسن بصری رحمہ اللہ تعالی بڑے پیارے اللہ دے ولی گزرے، محدث گزرے نے، فرماندے نے کسی نے آ کے نا سوال کیتا، پوچھیا آ کے کہندا حب ابی بکر و عمر سنتن، ابو بکر دی تے حضرت عمر دی محبت سنت تے امام بصری رحمہ اللہ فرماندے لا فریضتن، او بلکہ فرض ہے، اے سنت نہیں، اے واجب ہے، اے فرض ہے، اے ضروری ہے انہاں دے نال محبت کرنا۔ امام ابن حزم رحمہ اللہ تعالیٰ وہ بھی فرماندے نے کہ لوگوں یاد رکھیا جے حبہم فرضن، حضرت ابو بکر صدیق دی، حضرت عمر فاروق دی، نبی دے یاراں دی، نبی دے صحابہ دی محبت ہر مومن واسطے فرض ہے، فرض ہے، ضروری ہے۔ اللہ اکبر اللہ۔ تے امام مالک رحمہ اللہ تعالیٰ، کون امام مالک ہے؟ او مسجد نبوی دا امام مالک، او نبی دے مصلی تے بہ کے لوگاں نو حدیث پڑھان والا امام مالک۔ کون امام مالک ہے؟ رحمت اللہ علیہ فرماندے نے، او لوگو سن لو، کان صالح السلف یعلمون اولادهم حب ابی بکر و عمر کما یعلمون السورۃ او السنہ۔ حضرت امام مالک فرماندے نے لوگو جڑے سلف صالحین محدثین دی جماعت، جڑے تبع تابعین دی جماعت گزری ہے، جڑے چنگے لوگ گزرے نے، سلف صالحین دی جماعت گزری ہے، فرماندے نے لوگو اپنی اولاد نو ابو بکر تے محبت دے، ابو بکر تے عمر دی محبت دا، وہ اپنی اولاد نو سبق ایویں پڑھاندے سی، ایویں یاد کراندے سی، ایویں انہاں دیاں گلاں سناندے سی جویں کہ قرآن دی سورت آیت یاد کرائی دی ہے، جویں کوئی قرآن مجید دی آیت، کوئی سورت، نبی پاک دی کوئی سنت والا عمل اپنی اولاد نو بڑی توجہ نال، بڑے شوق تے ذوق دے نال اسی انہاں نو یاد کروائی دا ہے، عمل کروائی دا، ایویں ابو بکر تے عمر دی محبت جڑی ہے انہاں نو دسی دی سی، او دا سبق انہاں نو یاد کروائی۔ اے سن محدثین، اللہ اکبر اللہ۔ تے حضرت
قاضی ایاز رحمت اللہ علیہ فرماندے نے او لوگو سن لو وَمِن توقیرہم وبرہم توقیر اصحابہم وبرہم ومعرفتہم حقہم والاقتداء بہم وحسن الثناء علیہم والاستغفار۔ اللہ اکبر اللہ۔ علامہ قاضی ایاز فرماندے نے لوگو سن لو اے نبی دے صحابہ نبی دے یار جڑے نے انہاں دی توقیر کرنا انہاں دی شان بیان کرنا انہاں دے نال حسن سلوک دا تقاضا انہاں دا حق بندا ہے۔ اے نبی دے یار ہے اے نبی دے دیوانے انہاں نبی نال وفاواں کیتیاں انہاں دی توقیر کرنا انہاں دی عزت احترام کرنا انہاں دی شان بیان کرنا انہاں دے فضائل بیان کرنا انہاں دا حق بندا ہے۔ اے نیک لوگاں دی علامت تے نشانی ہے۔ اور فرماندے ول استغفار تے انہاں واسطے اللہ کو استغفار بھی کرنا چاہیے کہ کمی پیشی ہوگی اللہ انہوں نے معاف فرما دے انہاں دیاں خوبیاں انہاں دی شان انہاں دی فضیلت بندے نو بیان کرنی چاہیے۔ کون نبی دے یار کون نبی دے صحابہ نے فرماندے نے حضرت قاضی ایاد فرماندے نے لوگو سن لو ومن احسن الثناء علی اصحاب محمد نبی دے صحابہ دی تعریف کرنا انہاں دے نال محبت دا اظہار کرنا انہاں دی شان بیان کرنا فقد بری من النفاق بندہ نفاق تو بری ہو جاندا ہے۔ جڑا نبی دے صحابہ دی تعریف کردہ شان بیان کردہ انہاں دے فضائل بیان کردہ گا فرماندے نے او باری من النفاق او نفاق تو بری ہو جاندا ہے منافقت دے دائرے دے اندر نکل جاندا ہے۔ وَمَنِ انْتَقَصَ أَحَدًا مِّنْهُمْ تے جے کسے ایک صحابی دا بھی بغض دے دل دے اندر ہوئے گا کسے صحابی دے نال عداوت رکھے گا تو پھر سن لو مخالف لسنتی والسلف الصالح فرماندے نے پھر کہ او بندہ سلف صالحین دے رستے تو ہٹ جاندا ہے نیک لوگاں دے رستے تو ہٹ کے گمراہی والے رستے تے چل پیندا ہے۔ اور فرماندے نے وَأَخَافُ اللَّهَ يَسْعَدَ لَهُ عَمَلٌ إِلَى السَّمَاءِ فرماندے نے مینوں ڈارے گا کہ اس بندے دے جدے دل دے اندر صحابہ دا بغض او دیاں نیکیاں نیک اعمال اسمان تے جاندے ہی نہیں دی اسمان والے نہیں جاندے رب دی عدالت نہیں نیکیاں پہنچ دیاں او دے نامہ اعمال دے اندر نفاق لکھ دیتا جاندا حتی یحبہم جمیعا یہاں تک کہ ہر صحابی دے نال او دے دل چ پیار محبت کیوں نہ آ جائے۔ ہر صحابی دے نال پیار کرنا ضروری محبت کرنی ضروری ہے۔ اس واسطے میرے ویر کدی خیال تے کریا کر سندا جا ذرا دھیان تے توجہ دے نال اللہ اکبر اللہ اے کیڑے نبی دے یار نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے نال محبت انہاں تے ایمان رکھنا انہاں دے نال چاہت تے محبت رکھنا اے ایمان دا حصہ۔ حضرت سہل بن عبداللہ تستری رحمت اللہ فرماندے نے اے محدثین دے قول جڑے محدثین جنہاں نو دنیا تسلیم کر دی اللہ دے ولی گزرے نے جنہ دین دیاں خدمتاں کیتیاں اے انہاں دے اقوال تینوں سنا رہا ہے گا اللہ اکبر اللہ۔ حضرت سہل بن عبداللہ تستری رحمت اللہ علیہ بیان فرماندے نے لم یؤمن بالرسول من لم یؤکر اصحابہ اس بندے دا نبی پاک تے ایمان ہی کوئی نہیں جڑا میرے نبی دے یاراں دا حیا نہیں کردا جڑا نبی دے صحابہ دے نال محبت نہیں کردا پیار نہیں کردا فرماندے نے لوگو سن لو اس بندے دا نبی پاک تے ایمان ہی کوئی نہیں دا۔ ابو شہاب رحمت اللہ علیہ فرماندے نے لوگوں لا یجتمع حب ابی بکر و عمر و عثمان و علی الا فی قلوب اتقیاء هذه الامہ۔ ابو شہاب فرماندے نے لوگوں اس نیک امت دے نیک لوگ یعنی کہ نبی پاک دی امت جڑی ہے اے دے نیک لوگ جڑے نے انہاں دے دلاں دے اندر ابو بکر عمر عثمان تے علی رضی اللہ علیہم اجمعین انہاں ساریاں دی محبت نیک دلاں دے اندر ہی ہے۔
صرف نیک لوگ انہاں نال سارے صحابہ نال پیار کردے نے، انہاں تو علاوہ کوئی اور لوگ صحابہ نال محبت نہیں کردے۔ اس واسطے میرے ویر خیال تے کریا کرنا، ایک کون نبی دے صحابہ نے اللہ پاک فرماندے نے، رب دا قرآن نے اللہ فرماندے اولئک کتب فی قلوبہم الایمان، اللہ فرماندے نے میں اللہ نے نبی دے صحابہ دے دلاں تے ایمان لکھ دیتا۔ اولئک کتب، ایو لوگ نے جنہ دے دلاں دے تے لکھ دیتا گیا فی قلوبہم الایمان، اللہ فرماندے انہاں دے دلاں تے میں رب نے ایمان لکھ دیتا ہے۔ کدھر اللہ پاک فرماندے نے وَأَلْزَمَهُمْ کَلِمَةَ التَّقْوَىٰ وَكَانُوا أَحَقَّ بِهَا وَأَهْلَهَا، اے نبی دے یار او نے جڑے تقوی دے زیادہ حقدار نے، انہاں دے دلاں دے اندر تقوی، انہاں دے دلاں دے اندر محبت، انہاں دے دلاں دے اندر پیار۔ اللہ اکبر اللہ، اس واسطے میرے ویر کدی خیال تے کریا کر اے نبی دے کڈے پیارے یار نے، اے کڈے پیارے محبت کرن والے نے میرے نبی دے صحابہ نے، انہاں نال تو ہی پیار کریا کر۔ اس واسطے رب دا قرآن اعلان فرمائی جا رہے ہیں والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ میرے رب نے انہاں نو معاف کر دیتا ہے، انہاں واسطے عزتاں والے رزق نے، انہاں دیاں شاناں رب نے قرآن چ دس دتیاں نے۔ اس واسطے ہر جگہ صحابہ کرنی ہے اللہ دی رحمت دے نال۔ اہل دل بڑی پیاری گل کردا ہے، ہر چمن چمن، ہر گلی گلی، ہر نگر نگر، ہر کلی کلی، ابو بکر عمر عثمان و علی۔ اللہ ہر جگہ تے صحابہ دا پرچم، ہر نگر نگر، ہر کلی کلیم، ابو بکر عمر عثمان و علی۔ ایک میرے نبی دا ہم سفر، سونا عائشہ دا بابا ابو بکر، جیڑا نبی نال پھر گیا گلی گلی، ابو بکر عمر عثمان و علی۔ ایک میرے نبی دا یار پیارا، جدا نا سن کمبدا کفر سی سارا، سونا عمر بہادر نال رب دا ولی، ابو بکر عمر عثمان و علی۔ اے کون نبی دے یار نے، اے کیڑے نبی دے صحابہ نے؟ سن میرے رب دا قرآن نام، اے پہلا سپارہ سورت بقرہ نام، اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ او لوگو ہدایت پانا چاہندے ہو، میرے رب دی جنت حاصل کرنا چاہندے ہو، پھر یاد رکھے آجے میرے نبی دے یاراں جیسا ایمان لے کے آؤ، میرے نبی دے صحابہ جیسے مومن بن جو۔ دوجے مقام تے میرا رب کہہ رہے ہیں وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ۔ او لوگو ایمان ایویں دا لے کے آؤ جویں میرے نبی دے یار لے کے آئے، میرے نبی دے صحابہ لے کے آئے نا۔ تے یاد رکھیا جے جڑا صحابہ جیسا ایمان نہیں لے آئے گا، صحابہ جیسا مومن نہیں بنے گا، او دے واسطے میرے رب نے بڑی سخت قرآن مجید دے اندر وعید بھی سناتی، سزا بھی دستی۔ اللہ پاک فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اللہ فرماندے نے جیڑا میرے نبی دے نال مخالفتاں رکھے گا، میرے نبی دے حکم نہیں منے گا، اللہ پاک فرماندے نے حق آ جان تو بعد، قرآن تے حدیث دے مسئلے سامنے آ جان تو بعد اے نہیں مندا قرآن تے حدیث نو، وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ، اے صحابہ دے رستے تو ہٹ جاندا ہے، اے صحابہ دے رستے نو چھڈ دیندا ہے، اے صحابہ دے رستے نو چھڈ کے اے من مرضیاں کردا ہے۔ اللہ
فرماندے نولی ما تولا، اے جدوں میرے مومن بندیاں دا اے رستہ چھڈ دیندا اے جدھر جانا چاہندا چلا جائے، اللہ فرماندے نے پھر اسی نسلی جہنم، اس بے ایمان نو جہنم دے اندر سٹ دینے ہاں، اینو جہنم دی وادی دے اندر سٹ دیاں گے، وسات مسیرا، اللہ فرماندے اے بڑی بری جگہ پھرن دی ہے۔ اس واسطے صحابہ نال پیار کرو، صحابہ نال محبت کرو، صحابہ دے رستے نو نہیں چھڑنا۔ اے کیڑے میرے نبی دے یار، اسے واسطے میرے رب دا قرآن کہہ رہے آئی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ سب دل نے بڑی پیاری گل کیتی ہے صحابہ کرام دے بارے، کی فرماندے نے نبی دے صحابہ سانو بڑے پیارے نے، دلاں دی او دھڑکن نالے اکھیاں دے تارے نے، نبی دے صحابہ سانو بڑی پیارے نے، دلاں دی او دھڑکن نالے اکھیاں دے تارے نے، نبی جی دی خاطر انہاں واریاں جوانیاں مال اولاداں دیاں دتیاں قربانیاں، نبی جی دی خاطر انہاں واریاں جوانیاں مال اولاداں دیاں دتیاں قربانیاں، نبی دی محبت اندر وطن وسارے نے، نبی دے صحابہ سانو بڑے پیارے نے، دلاں دی او دھڑکن نالے اکھیاں دے تارے نے، نبی دے صحابہ حق پورا ادایا اے، جان دی بازی لا کے دین پھیلایا اے، اوے نبی دے صحابہ حق پورا ادایا اے، جان دی بازی لا کے دین پھیلایا اے، عرب تو لے کے پھیرے عجم تک مارے نے، نبی دے صحابہ سانو بڑے پیارے نے، دلاں دی او دھڑکن نالے اکھیاں دے تارے نے، عظمت صحابہ دسی رب دے رسول نے، پاک زبانوں کے سونے مقبول نے، عظمت صحابہ دسی رب دے رسول نے، پاک زبانوں کے سونے مقبول نے، ساتھی میرے انج جیویں فلک دے ستارے نے، نبی دے صحابہ سانو بڑے پیارے نے، دلاں دی او دھڑکن نالے اکھیاں دے تارے نے، شان صحابہ دی مدنی جناب نے، میرے تے صحابہ سارے جنتی نواب نے، شان صحابہ دی مدنی جناب نے، میرے تے صحابہ سارے جنتی نواب نے، انہاں لی بنائے اللہ جنت چبارے نے، نبی دے صحابہ سانو بڑے پیارے نے، دلاں دی او دھڑکن نالے اکھیاں دے تارے نے، نبی دے صحابہ تے راضی آکھے رب رحمان جے، اللہ
صحابہ تے راضی آکھے رب رحمان جے دیندہ گواہی پڑھ کے دیکھو قرآن جے نبی دے صحابہ اتے راضی رب رحمان جے پڑھ کے ویکھو دیندہ گواہی قرآن جے رضی اللہ عنہم کہندے قرآن دے پارے نے نبی دے صحابہ سانوں بڑی پیارے نے دلان دیو دھڑکن نالے اکھیاں دے تارے نے ابو بکر صدیق عمر بہادر جرار نے عثمان ذوالنورین علی حیدر قرار نے ابو بکر صدیق عمر بہادر جرار نے عثمان ذوالنورین علی بہادر قرار نے جنتی شہزادے او یار او سارے نے نبی دے صحابہ سانوں بڑے پیارے نے دلاں دیو دھڑکن نالے اکھیاں دے تارے نے جگہ جگہ تو میرے ویر قرآن پڑھ لینا کدھر میرا رب کہہ رہے آئے نا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ لوگوں صحابہ جیسا ایمان لے کے آؤ نا کدھر میرا رب کہہ رہے ہیں اولئک هم المؤمنون کدھر رب کہہ رہے ہیں اولئک هم المفلحون اولئک هم الراشدون کدھر میرے رب دے قرآن نے گل مکا دیتی ہے اللہ فرماندے محمد الرسول اللہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوان کدھر میرے رب دا قرآن کہہ رہے ہیں اولئک هم الراشدون کدھر کہہ رہے ہیں رب دا قرآن اولئک هم المؤمنون حقا اے نبی دے یاراں دے بارے رب دا قرآن جگہ جگہ تے اعلان کیتی جا رہے ہیں پھر ساڈا ایمان صحابہ نال اے نبی دے یاراں نال اے جنت جان واسطے سند رب نے ضرور تے لازم قرار دے دیتی ہے